اسی رسول اللہ سرکار دی پاک اولاد تو ایک درس سیکھیا ہے کہ عورت ہوئے جڑی اپنے گھر دی چار دیواری دے اندر اگر کسی جگہ تے جانا پہ جائے تو عورت با پردہ جائے. پردے دے ماحول کسی جگہ تے اگر مجبوری شرن جانا پہ جائے تو اے نہیں کہ عورت نو قید کر دیو. عورت گھر تو باہر نکل سکتی ہے لیکن با پردہ اور اپنے محرم دے نال جا سکتی. اس تو علاوہ جانا ممکن. دیکھو نا سادات تو اسی سبق سکھنا ہے. حسین پاک سرکار دے جو 6 مہینیاں دے پتر بھی شہادت پائی ہے تو یہ 23 سال دے جناب سجاد دی شہادت کیوں نہیں ہوئی؟ وہ رمض سائیاں نو پتہ سی میرے گھر دیاں خواتین نے سفر کرنا ہے تو سفر دے نال محرم دا ہونا ضروری ہے. تا سادات یہ چھڑ کے سید گیا ہے کہ پتر جنہ شہید ہوئے انہوں دی ڈیوٹی او ہائی تیری ڈیوٹی اے ہے. وہ اپنی ڈیوٹی نبھا گئے پتر تو اپنی ڈیوٹی نبھا. عزیزہ ندی وقار سادات پاک دا قافلہ جدو امام سجاد نے دعا فرمائی سرکار دی دعا میں پچھلے جمعے تے بھی تو پڑھ کے سنائی سی. بڑی مقدس دعا ہے حضرت امام سجاد دی. میں ہن بھی یہ دسنا کہ اگر کسی نے کوئی مصیبت ہوئے اگر کسی دا کوئی بھائی مظلوم قید وچ ہوئے بے گناہ قید وچ ہوئے تو وہ آپ دی دعا پڑھیا کرو. اے دے نال انشاءاللہ تہاڈیاں مشکلاں آسان ہو جان گیاں اور تہاڈے قیدی رہا ہون. حضرت سجاد زین العابدین سرکار منہ طرف مدینہ شریف کر کے فرماندے نے ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم اقبادنا مجروحت من سیف حجر المصطفیٰ توبا لأہل بلدت فیہا النبی المحتشم. آپ مدینہ شریف الدعا کر دینے اور فرمانے یا رحمت للعالمین ادرک لزین العابدین. اے کائنات دی رحمت اپنے پیارے پتر زین العابدین دی خبر فرماؤ. یا رحمت للعالمین ادرک لزین العابدین. اللہ اکبر. اپنے زین العابدین بیٹے دی مدد فرماؤ. ایدے تے رحمت تے کرم دی نظر فرماؤ. محبوس اید الظالمین فی الموکب والمستحمی. جڑا ظالمان دی قید دے اندر ہے بڑی بھیڑ والی جگہ تے خطرناک مقام تے ظالمان دی قید چنانا اپنے بیٹے زین العابدین تے بیٹیاں تے نظر کرم فرماؤ. سرکار نے دعا فرمائی اللہ پاک دے حبیب دے وسیلے نال منظور ہو گئی. اس سے بڑے رہائی ہو گئی. حضرت نعمان بن بشیر دی قیادت یزید نے قافلہ آل محمد نو شام تو روانہ کر دیتا ہے. نعمان بن بشیر پوچھیا سرکار سجاد راستے مدینے نو دو جاندے نے. مدینے والا رات دو جاندے نے. ایک سیدھا مدینے جاندے ایک براستہ کربلا مدینے جاندے. آپ کس راستے تو جانا پسند کر دیو؟ جناب سجاد حضرت زینب پاک کھل گئے. بی بی زینب پاک کو پوچھیا پھوپھی جی رات دو جاندے نے ایک ڈائریکٹ مدینہ شریف جاندہ ہے ایک براستہ کربلا مدینہ شریف جاندہ ہے. تو حضرت جناب زینب پاک فرمانیاں نے بیٹا سجاد نعمان بن بشیر نو کبو سانو ڈائریکٹ نہ لے جائے براستہ کربلا لے جائے. ذرا ویر دے پاک مرکد انور تے سلام ہو جائے. دوسری وجہ اے بھی بیان کیتی ہے مورخین نے کہ چونکہ شہدائے کربلا دے سر امام پاک نو واپس کیتے گئے سن تو بی بی پاک چاندیاں سن کہ انہوں کربلا وچ اس سے جگہ تے دفن کر دیتا جائے جتھے انہوں دے باقی وجود نے. تو آپ نے فرمایا کہ سانو اس جگہ تو دوبارہ کربلا دی طرفوں جڑا ہے نا وہ ساڈا سفر دوبارہ کربلا دی طرفوں شروع کیتا جائے.
اللہ اکبر. کیا کیا منظر ہے جدو یہ آپ نے فرمایا نا تے نال اپنے کچھ زیورات جڑے بچے ہے وہ اکٹھے کیتے اکٹھے کر کے تے فرماندیاں کہ اے جڑا نعمان بن بشیر سالار قافلہ ہے نا ساڈی طرفوں اے اس نو صلہ دے دیو. واہ سیداں. بلکہ میں تے یہ بھی تاریخ پڑھیا کہ جدو 10 محرم دی رات آئی ہے نا تو امام پاک کچھ اٹھاں والیاں نو نال لے گئے سن بار برداری واسطے سامان اٹھان واسطے کرائے تے. تو امام پاک نے 10 تے 9 تے 10 دی رات نو انہاں نو پورا کرایہ دیتا بلکہ تھوڑا جہا زیادہ دیتا کہ اے اپنا کرایہ لو اور اپنا سامان جڑا تسی پہنچانا سی ساڈی منزل آ گئی ہے. انہاں کہ جی ساڈے نال تے گل کوفے تک ہوئی سی. آپ نے فرمایا ساڈی منزل ہن یہی ہے تسی اپنا سامان پہنچا دیتا ہے بلکہ اے کچھ زیادہ لے جاؤ اور تسی چلے جاؤ انہاں دی تے ساڈی گل ہے اسی اپنی مقام تے پہنچ چکے ہیں. آل محمد دا اے طریقہ ہے آل محمد دا اے سلیقہ ہے. اور بھائی میاں رسول اللہ دی آل نو انہاں دیاں عادتاں تو پہچانیا کرو ہر پھول نو ان دی خوشبو تو پہچانیا کرو کہ اے گلاب پڑیاں آکھاں تے پٹی بن دیتی جائے تے تو اڈے اگے گلاب رکھیا جائے تے تسی دس نہ سکدے کہ گلاب ہے تسی دس نہ سکدے خوشبو تے چمبیلی دی اے رسول اللہ دی آل دا پھول ہوئے تے او دے چو حضور دی عادات و ادوار دی خوشبو ویکھ کے پہچان لیا کرو کہ اے رسول اللہ دی آل دا بندہ ہے. عزیزان دی وقار میرے دوستو اور عزیزو میرے پاک نبی سرکار نے ارشاد فرمایا. بلکہ میں ایک تھوڑی نظر جملہ کر رہا امام سخاوی رحمت اللہ علیہ دی کتاب میں کل پڑھ رہا سا واللہ کل ہی امام سخاوی رحمت اللہ علیہ آپ دی کتاب میں پڑھ رہا تھا آل محمد دی شان دے آپ نے لکھی عربی زبان دے اندر میں مکہ شریف گیا تو اٹھو لے گیا تھا امام حسین دا فرمان اس کتاب میں کل پڑھیا ہے کہ جس بندے دی آنکھ چو ایک قطرہ ساڈی یاد وچ نکلیا انہوں قیامت والے دن جنت وچ حسین لے کے جائے گا. مولا حسین سرکار دا فرمان پڑھیا میں حسین ابن علی سرکار فرما دیں کہ جس آنکھ نے ایک قطرہ ساڈی یاد وچ بہا دیتا ان کے جنت عطا ہو جائے گی. مولا حسین سرکار دا فرمان اتنی بڑی سعادت. ہن بھائیا جے میرے نبی دی آل نے ایک قطرے دے بدلے جنت دے چھڑیے تے وہ سردار نے دے سکتے نے ایتھے کسے بندے نو اعتراض کرن دا حق نہیں ہے جو انہاں دی جنوں چاہے عطا کر دیں. عزیزاں دی وقار آپ فرما دے بابا لے چل سانو ایک واری کربلا لے چل پھر وہ راستے قافلہ آل محمد چلدا چلدا جدو پھر کربلا دے میدان چایا بعد کتاب میں لکھیا ہے کہ اس دن چہلم سے اس دن 40واں دن سی سکا روایت نہیں لیکن بعد روایات کتابوں میں چاہوں ہے کہ 40ویں دن پورے واپس پھر قافلہ آ گیا لیکن اصول درایت تے اے روایت پوری نہیں اترتی. اصول درایت دے مطابق اے پوری نہیں اترتی مگر ایک روایت ہے کہ اس دن 40 دن سی لیکن دی سکاہ تے اجے ایڈا یقین نہیں کرتا ہے قابل تحقیق بات ہے مگر 40واں دن ہویا یا کم و بیش زیادہ دن ہون گے رسول اللہ سرکار دی آل پاک جدو کربلا آئے تو اس وقت تک کچھ لوگ مدینے تو کربلا خبر سن کے پہنچ چکے آئے. کچھ لوگ مدینے تو بھی یہ خبر سن کے تو کربلا دے اندر پہنچ چکے سن. جناب سیدہ زینب پاک دا قافلہ جدو پھر کربلا آیا تو نال ایک بستی ہے غادریہ کربلا دے نال غادریہ ایک بستی ہے بنو اسد قبیلہ اتھے آباد سی. انہاں دے لوگاں نے پہلے آپ دے جو دھڑ مبارک سن انہاں دفن کر دیتا سی. عزیزاں دی وقار جدو زینب پاک پہنچیاں دیا فرمانی نے بلاؤ نہ لوگاں نو اللہ اللہ ویکھیا تے ایک بزرگ بابا جیا کربلا دے میدان وچ کھلوتا ہوئے کدی کسے قبر تے مٹی ڈال رہا ہے کدی کسے قبر تے مٹی ڈال رہا ہے. زینب پاک فرماندیاں نے بابا کون ہے بول کے جواب دے دن بی بی جی میں رسول اللہ دی آل دا نوکر ہاں
جڑے دن دے تسی گئے ہو اسے دل دا قبراں دی حفاظت پیا کرنا وا انتظار وچ جدوں سید مڑ آئے جدوں سادات واپس آئے اگر پوچھیو نے کیڑی قبر کندی ہے کوئی سیان کرواواں گا کوئی سیان کرواواں گا کہ رسول اللہ سرکار دی آل دے کیڑے فرد دی کیڑی قبر ہے میں اس واسطے ہاں اللہ اکبر کبیرہ بی بی زینب پاک نے حکم فرمایا کربلا دے اندر ہکے جاتے جی جتھے مولا حسین سرکار دی مزار ہے انہیں بالکل قدمال ہکے جاتے بی بی پاک نے زمین کھدوا کے سارے شہداء دے سارے ایکو جگہ تے رکھ دیتے ایک روایت ہے اس نو سیدن گنج شہیداں عزیزاں نے وقار جدو سر سارے ایک جاتے رکھ دیتے بی بی پاک نے سارے آل محمد دفن فرمائے بھرا دی قبر تے بے کے پتہ نہیں بہن کیڑیاں گلاں دسیاں نے پتہ نہیں کی راز و نیاز کیتے نے جدو سرکار دی بہن واپس پھر کربلا اج رہ کے مدینہ پاک وال سفر کیتا ہے جدو مدینے پہنچے نے مدینے تو تھوڑا جا دور نے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی زوجہ محترمہ مدینے دیا عورتاں نکل آئیاں نے عورتاں دی عادت ہوندی ہے نا جدو پھر کسی دا فوت ہو جائے تو گل جاندی ہیں جناب زینب پاک دی سواری آئیے تے مدینے تو باہری حضرت ام سلمہ حضرت زینب پاک تھلے اتریاں نے نانی جان دے گلے لگیاں نے جناب ام سلمہ فرما دی نے دی دس پھرا کتھے چھوڑ آئی جدو اتھی گئی آئے تے سارا قافلہ بھر آئی کوئی پوچھ دیئے تیرے پتر کتھے نے کوئی پوچھ دیئے حسن دے بیٹے کتھے نے کوئی پوچھ دیئے حسین دے پتر کتھے نے حسین کتھے نے کوئی مائے پوچھ دیئے اللہ اللہ کربلا دا منظر مدینے پھر تازہ ہو گیا کربلا دے اندر کربلا دے مسافر را قافلہ مدینے پہنچیا مدینے دے درو دیوار رو رہے نے مدینے دی بچے مدینے دی عورتاں مدینے دے بوڑے زینب پاک تو پوچھ دینے سیدہ جدو گئی ہے قافلہ بھریا ہوا ایکو مرد باقی ہے باقی کتے چھوڑ آئیے اللہ اللہ میں کنے سمجھاوا خطابت کورتے انی تھا ہی نہیں کوئی سمجھ سکتا ہوئے تے سمجھے جدو سیدہ سور آیا کہ پوچھیا ہوئے گا اللہ اللہ پھپھی میرا اصغر کتھے اللہ اللہ کیونکہ لڑائیاں تے جوان کر دینے جوان شہید ہوئے ہونگے میرا اصغر کتھے میں کیویں دسا جناب سغرانو کیویں مطمئن کیتا ہوئے گا پھر ام البنین آئیاں غازی عباس دی والدہ آکے سینے نہ لا کے پوچھ دیا نے دی میری دس میرا پتر عباس کتھے میں کیویں سمجھاوا کیویں دسیا اسی اماں تیرا پتر کربلا وچ 3 جگہ تے شہید ہویا ہے کیونکہ سارے شہید ایک جگہ تے شہید ہویا ہے عباس پاک 3 جگہ تے شہید ہویا ہے ایک بازو ایک جاتے ایک بازو ایک جاتے ایک بازو ایک جاتے عزیزہ نے دی وقار اللہ تو ان مدینے لے جائے مدینے وچ ایک مکان آج بھی سیدہ زینب دے نام تے موسوم ہے کچا جیا پرانا جیا ایک محلے وچ مکان ہے میں بھی دی زیارت کیتی ہے وہ ایک مکان مدینے آجے بھی موجود ہے لوگ دس دینے اس مکان علی جات سیدہ زینب پاک دا مکان جدے جبے کے علی دی تھی اپنے پیراوانو یاد کر کے روندے آئے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ عزیزہ نے لی وقار حضرت جناب سجاد پاک پچھلی ساری زندگی آپ سرکار دی عجیب غم دے عالم میں گزری ہے اگر کسی بندے پوچھنا کہ سید زادے کوئی کربلا دی گل تے سنا ہوا تو جناب سجاد کربلا دی گل سنان دے آئے تو جی اگر کو پوچھیا نا کہ سرکار کربلا تو اگل دی گل سناؤ
تو حضرت امام سجاد کربلا تو اگے دی گل نہ سنا دیو، کیونکہ اگے والی گل دردناک بڑی ہے بھائی، اگے والی گل دسن بڑی اوکھی آئی۔ یہ کوئی غیرت مند ہوندا تے سمجھدا کہ میرے سجاد اگلی گل کیوں نہیں بیان کر دے، غیرت والے نو سمجھ آندی ہے، غیرت والے گل دی قدر رکھدے ہوندے نے۔ عزیزاں نے دی وقار، آل محمد نے کربلا وچ قربانیاں دے کے دین بچایا۔ میں صدقے جاواں لنگ دیا جدو نانے پاک دا مزار آیا، میں کیویں بیان کراں کہ سیدہ زینب نے نانا پاک دے مزار تو لنگ دیا کربلا دی روداد کیویں نانے دی بارگاہ جو پیش کی، اما زہرا دی مزار تو گزر دیا جنت البقیع دے قریب تو کیویں دسیا اسی اما تیرا لال کیویں کربلا دے میدان وچ شہید ہویا ہے۔ عزیزاں نے دی وقار، انشاءاللہ العزیز اگلے جمعۃ المبارک تے میں حضرت امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ دی حیات مبارکہ دے چند پہلو آپ دے سامنے پیش کرنے دی کوشش کرانگا۔ اللہ میری اور آپ سب دی حاضری قبول و منظور فرمائے۔ وما علینا